جناب، جدوں وی میں دکھی ہوندا نا تے اس مقام تے آ جانا۔ اسی ہن تہانوں بھونے توں اگاں جاندے پئے آں تے اسی ہن جتھے ودے آں، اک بڑا ہی پرفضا مقام ہے۔ تے اج توں پہلے ایہہ تساں شاید نہ ہی ویکھیا ہووے تے پہلی واری ویکھنا ہے۔ تے میں جدوں وی دکھی ہوندا نا یا کوئی سوچاں ہوندیاں نو تے دل کردا بھئی اوتھے جاواں تے اتھائیں اپنے جناب دکھ ونڈاں۔ تے او جناب جیہڑا مقام ہے بڑا ہی پرفضا، تے پہلی واری تہانوں وکھاونا جناب، او جتھے میں جدوں زیادہ دکھی ہوندا نا تے میں اوتھے وگ جانا بھئی اپنے جیہڑی دل دی بھڑاس ہے میں اوتھے کڈھدا، چپ کر کے اپنا سکون نال بیٹھا رہنا۔ تے خوشبوواں دے اتھوں حولے آندے نو، تے میں ہن تہانوں وی وکھاونا ہے۔ جدوں تہاڈے چ وی کوئی دکھی ہووے تے تسی وی شاید اتھے آ کے تے بڑا انجوائے کرو۔ تے آؤ ہن تہانوں وکھائیے جتھے اساں جناب اپنے دکھ رل کے ونڈنے نو، تے تساں وی ساڈے جناب، جدوں وی میں دکھی ہوندا نا تے اس مقام تے آ جانا تے اتھائیں اپنے اسی دکھ ونڈدے آں۔ بڑا پرفضا مقام ہے۔ تے ایہہ جیہڑا نا جناب کالے پانی دی نہر ہے جیہڑی کہ جتھے میں آؤنا نا، جدوں وی آؤنا تے ایہدی بو توں میریاں ساریاں ٹینشناں مٹ جاندیاں نو۔ تے جناب جنوں وی کوئی دکھ ہووے یا کوئی تکلیف ہووے، غم ہووے، جناب تسی اتھے آؤ، ٹینشناں مٹاؤ، ہکلیاں بہو تے عیش کرو۔